انہاں ظالماں نے بلوائیاں نے انہاں ظالماں باغیاں نے عثمان غنی دا کھانا بھی بند کر دیتا عثمان غنی دا پانی بند کر دیتا 40 دن پانی نہ پین دیتا حضرت عثمان غنی نے فرمایا ظالموں تسا پانی بند کیتا ہے اسا بھی 40 دن دا روزہ رکھ لے آئے نوجوان دن گزر دے جا رہے صحابہ کہتے ہیں عثمان غنی سانو اجازت دیو اسی انہاں لانتیاں نو قتل کر دینے آؤ آپ نے فرمایا میں مدینے جو خون ریزیاں نہیں ہونے دینی آؤ فرمایا نا نا میں نہیں چاہتا میرے یار دا مدینہ خون دینا لگینے ہو گئے آپ نے فرمایا ہو مینوں نبی نے فرمایا سی پوشاک اتاری نہ میں خلافت چھوڑنی ہے نہ میں جگہ ہونے دینی ہے ایڈا صابر میرے نبی دا یار ہے نوجوانوں جڑ ویلے پیاس نے تنگ کر دیتا انہاں باغیاں نے پانی بھی اندر نہ جان دیتا ایک دن کھڑکی کھولی حضرت مولا علی نو آوازاں پہ دیندے نے فرما دینے لوگوں جا جا کہ کوئی مولا علی نو کہہ دیو تو آڈا یار پیاسا ہے میں نو ذرا پانی پلا دے آج مولا علی نے 3 مشکاں پانی دیا بھر کے بھیجیاں انہاں باغیاں نے وہ بھی پانی اندر نہیں جان دیتا حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دی حفاظت واسطے مولا علی نے امام حسن حسین نو بھیجیا علی دے لال تلوار لے کے سامان دے دروازے چ کھڑے نے نوجوانوں جڑ ویلے 40 دن گزر گئے حضرت عثمان نے کھڑکی کھول کے باہر فرمایا سارے لوگ اکٹھے نے باقی بھی کھڑے نے فرمایا ظالموں لوگ قیدیاں نو ہی پانی پلاندے نے فرمایا میں تے نبی دا صحابی آؤ میں تے امیر المومنین آؤ فرمایا میں کیڑا گناہ کیتا ہے مینوں پانی بھی نہیں پین دیندے فرمایا مدینے دے کنویں میں خرید کے دیتے نے فرمایا جڑے کنویں میں خرید کے دیتے نے اج میرے تے انہاں دا پانی بھی حرام قرار دیتا اج مینوں پانی بھی نہیں پین دیندے فرمایا جڑی مسجد نبی میں بنوائی ہے لوگ مینوں نماز بھی نہیں پڑھن دیندے نوجوان حضرت عبداللہ بن سلام گلی چ گزر رہے حضرت عثمان غنی نے فرمایا عبداللہ ذرا ٹھہر جاؤ فرماتے نے تھوڑی دیر گزری ہے اس کھڑکی چ مینوں نبی پاک نظری آئے میرے آقا نے فرمایا عثمان گھبرائی نہ اج جنت روزہ کٹھیاں افطار کران گے فرمایا مینوں اج لگدا ہے اج میرا آخری ویلا آ گیا ہے